السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ چھاٹ دے تو شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کلے گولنے۔ جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، میرے اللہ کلے نے ہے کار کمال چھڑیا۔ ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کلے کولنے۔ سامعین محترم،
اللہ سبحانہ و تعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندروں جس مقام میں علی شان لو میں اس وقت تلاوت کیتے پہلے اس مقام دی پہچان فرما لینا اللہ دے قرآن دا 25واں سپارہ سورت دا نام سورۃ شعراء سپارے در کو 6واں سورت در کو 5واں اجدا عظیم شان خطبہ جمعۃ المبارک 3 جنوری 2020 دا عظیم شان خطبہ جمعۃ المبارک دا عنوان بیٹی دی عظمت میرے آقا تو آن تو پہلا اینا بیٹیاں نو حقیر سمجھے جاندہ سی زندہ درغور کیتا جاندہ سی میرے مصطفیٰ علیہ السلام آئے بدر الدجا شمس الضحا عالی قلبتہا تاجدار مدینہ سرور قلب سینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے انہا بیٹیاں نو عورتاں نو عزت شان اور مقام مل گیا سبحان اللہ سبحان اللہ مسلم شریف دی حدیث میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جن نے 2 بیٹیاں پا لیاں جنہوں اللہ نے 2 بیٹیاں عطا کر دیتیاں انہاں دی اچھی پرورش کر دے اپنیاں بیٹیاں نال پیار کر دے بیٹیاں نال محبت کر دے انہاں نو تانے اور مینے نہیں دیندہ انہاں بیٹیاں نو رحمت سمجھ دے زحمت نہیں سمجھ دا میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کل قیامت نو جنت دی اندر او میرے نال اس طرح ہوئے گا جس طرح اے 2 انگلاں نے سبحان اللہ دعا کرو اللہ بیٹیاں نال پیار کرنے والا بنا دے اللہ محبتہ کرنے والا بنا دے یہ اس مالک دی عطا ہے اللہ چاہے بیٹے عطا کر دے چاہے بیٹیاں عطا کر دے کیونکہ رب العالمین نے قرآن نے پہلا لفظ بیٹی دا بولے ہے بعد اندر بیٹے دا بولے ہے تے اسی بیٹیاں نو زحمت سمجھنے انہا بیٹیاں نو رحمت سمجھے کرو کیونکہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں آوازان دیئے مولا فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء انعاثا ویہب لمن یشاء زمین و آسمان دا مالک اللہ ہے وہ جنہوں چاہے بیٹیاں عطا کر قرآن نے پہلا لفظ بیٹی دا بولے ہے اللہ جنہوں چاہے بیٹیاں عطا کر دے وے جنہوں چاہے بیٹے عطا کر دے وے وہ چاہے تے کچھ بھی عطا نہ کرے مرضیاں کی دیاں اللہ دیاں مرضیاں نے تے شیخ القرآن محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ و شیخ القرآن اللہ تیری قبر تی اپنی رحمت دی برخہ ناصل کر دے تے شیخ القرآن نے اس آیت کا ترجمہ تیری میری بولی اندر آئی کیتا کئیانو رب انہاں دے وے تے بس بس کرن زبانو کئیانو رب انہاں دے وے تے بس بس کرن زبانو کئیانو رب کچھ نہ دے وے کئیانو رب کچھ نہ دے وے خالی جان جہانو اے میرے اللہ
اللہ دیاں مرضیاں نے اللہ چاہے بیٹے عطا کر دے چاہے تے بیٹیاں عطا کر دے میں دسنا چاہنا لوگوں بیٹی رحمت ہویا کر دیئے انہا بیٹیاں نل پیار کریا کرونا انہا بیٹیاں نل محبتہ کریا کرونا میری آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے میری آقا علیہ الصلوۃ والسلام دے کولنا ایک میرے آقا دا یار آ جاندا ہے صحابی رسول آ جاندا ہے تے میرے آقا علیہ السلام کولنا آ کے بیٹھ جاندا ہے میری آقا نال گفتگو کرنی شروع کر دیندا ہے گفتگو کرتے نا تھوڑی دیر گزریے اے بیٹے تے نظراں پیاں نے نا باپ نو پتہ چلیا صحابی نو پتہ چلیا میرا بیٹا آ رہا ہے صحابی میری آقا کو اٹھ دائے اپنے بیٹے نو کو لے کے آندہ ہے جس طرح اسی کسے خطیب دا استقبال کرنے جس طرح اسی اپنے مہمانوں کو لے کے آیا کرنے انہاں دا استقبال کریا کرنے اپنے مقام تو اٹھی ہے اپنے بیٹے نو لے کے آیا ہے اپنے بیٹے نو سینے نہ لایا ہے نا تے اپنے بیٹے دا چہرہ چمدائے تے میرے آقا کو لا کے بیٹھ جمدا ہے اپنے بیٹے نو اپنی گود اندر بٹھا لیندا ہے تھوڑی دیر گزری نا ایندی بیٹی آ جاندی ہے اے میرے آقا نال گفتگو کیتی جا رہا ہے بیٹی وال نظراں پیاں نے باپ اٹھیا نہیں دا اے بیٹیاں نو زحمت سمجھن والے ہو انہاں بیٹیاں نو رحمت سمجھیا کرو نا اے باپ اٹھیا نہیں دا بیٹی دے استقبال نہیں کیتا بیٹی نو لے کے نہیں آیا میری آقا نال گلاں کیتی جا رہا ہے تے بیٹی باپ دے کول آ کے بیٹھ جایا کر دیے لوگوں بیٹیاں نو ماپیاں نال بڑے پیار ہویا کرتے نے نا بیٹی اپنے باپ کو لا کے بیٹھ جاندی ہے تے باپ اپنی بیٹی دا چہرہ نہیں چمدا تے بدر تجا شمس ضحا عالی قلبتہ تاجدار مدینہ سرور قلب سینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابی تیرا بیٹا آیا ہے تو اپنے بیٹے نو خود لے کے آئے ہیں اپنے بیٹے نو اٹھا کر کے لے کے آئے ہیں اپنے بیٹے دے چہرے دے دو سے بھی لینے نا اپنے بیٹے نو گود اندر بھی بٹھا لے آئی تیری بیٹی آئی ہے رحمت آئی ہے تے تو اپنی بیٹی نو نہ لے کے آئے ہیں نہ اپنی گود اندر بٹھایا آئی نہ اپنی بیٹی دا چہرہ چمے آئی اور میرے صحابی اپنی اولاد نال اکو جا پیار کریا کرونا اور میرے صحابی جس طرح اپنے بیٹے نال پیار کیتا ہی نا اس طرح اپنی بیٹی نال بھی پیار کریا کرنا ساٹھے معاشرے اندر بھی ایک گندی بیماری پائی گئی ہے بیٹا آندہ ہے ماپیاں خوشیاں ہوندیاں نے بیٹی آندی ہے ساڑھا چہرہ ہی زندہ نہیں ہوندہ اسی بیٹیاں نو زحمت سمجھیا کرنے اور لوگوں انہا بیٹیاں نل پیار کریا کرونا انہا بیٹیاں نل محبتہ کریا کرونا تے آقا فرماندے نے اے میرے صحابی میں محمد نو جواب تا دینا تو اپنے بیٹے نو چمیا گود اندر بٹھایا ہے تیری بیٹی تے دل تے کی گزری ہوئے گی تیری بیٹی دے دل تے کی گزری ہوئے گی اے ماپیو انہا بیٹیاں نو رحمت سمجھیا کرونا میرے آقا آئے انہا بیٹیاں نو عزت شان دے مقام مل گیا کیونکہ لوگ انہا بیٹیاں نو زندہ دفن کر دیندے سلنا کئی پوجتے پیسن قبران آنو کئی شجران آنو کئی حجران آنو انہا دار دار دیاں پجاریاں نو سونا ایک دار تے جو کانا آیا کائنات دا کلا امام آیا کل نبیاں دا سلطان آیا
کائنات دا کلا امام آیا ورنہ روندیاں تے کر لاندیاں نو ورنہ روندیاں تے کر لاندیاں نو قبراں وچ پورے جاندا سی ورنہ بے بس تے مظلوم علی ورنہ بے بس تے مظلوم علی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا کل نبیاں دا سلطان آیا کائنات دا کلا امام آیا وہ ٹوٹ زور گئے شاہ زوران دے وہ ٹوٹ زور گئے شاہ زوران دے کلو حوصل ودے کم زوران دے سونا دکھیاں نونگل لان آیا کائنات دا کلا امام آیا کل نبیاں دا سلطان آیا میرے آقا آئے نہ بیٹیاں نو عزت شان مل گئی انہاں نو مقام مل گیا وہ لوگوں اے اللہ دی عطا ہے اللہ چاہے بیٹے عطا کر دے چاہے بیٹیاں عطا کر دے کیونکہ رب العالمین نے اپنے قرآن دے اندر نہ پہلا الفاظ بیٹی دا بولے تے بعد اندر بیٹے دا بولے بیٹی نل پیار کرنے انہوں زحمت نہیں سمجھنا کیونکہ رب العالمین دا قرآن کہہ رہی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور لوگو زمین و اسمان دا مالک اللہ جے اور اللہ دی قسمیں او اللہ جے وہ جنہوں چاہے بیٹیاں عطا کر دے چاہے تے بیٹے عطا کر دے تسی پوچھو گے کس طرح اے ماپیانو بیٹیاں ویسے ہی پیار ہویا کر دے جے باپ چلا جائے اللہ دی قسمیں ماما لوگا دیاں تھاپیاں تھاپ کے نا لوگاں دے پانڈے ماج کے نا لوگاں دے کم کھاج کر کے نا ماما اپنیاں بیٹیاں نو تے بیٹیاں نو پالیا کر دیاں نے تسی پوچھو گے کس طرح میری آقا علیہ الصلوۃ والسلام نا گھر دی اندر تشریف فرمانے تھوڑی دیر گزری ہے میری آقا علیہ الصلوۃ والسلام نا مسجد نبوی اندر تشریف لے جاندے نے مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گھر دی اندر موجود نے دروازہ کھٹکھٹان والی نے دروازہ کھٹکھٹایا تے ماں جی عائشہ نے جا کے دروازہ کھولے آئے جدو دروازہ کھولے ایک ماں تے دو بیٹیاں نے ایک دائیں جانب تے ایک بائیں جانب تے ماں دیاں ٹائم نکل گئیاں نے ماں دیئے او اللہ والی ہے او ماں جی عائشہ جی اسی ماں تے دیاں نے اجے تک نہ کھانا کھاتا تے نہ پانی پیتا ہے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گھر دی اندر جاندیاں نے لے کے ایک کھجور آندیاں نے گھر دی اندروں کچھ چیز نہیں مل دی ایک کھجور لے کے آندیاں نے تے ماں جی عائشہ نے وہ کھجور عثمان دے دیتی ہے تے ماں جی عائشہ بیان کر دیاں نے اوہ کائنات دی ہو لوگو میں اپنیاں کھانل منظر تک کر رہی ہوں وہ بیٹیاں نو انی شدت دی بھوک لگی ہوئی ہے کھجور ویکھیے آندیے ایک آندیے ماں مینوں کھجور دے دے ایک کہندیے ماں مینوں کھجور دے دے اس ماں نو بھی بڑی بھوک لگی ہوئی ہے نا تے ماں نے اس کھجور دیا
اس کھجور دینا دو حصے کیتے نے، ایک اپنی دائی جان والی بیٹی نو دے دیتا ہے، ایک بائی جان بیٹی کیڑی کھلی ہے نا انہوں کھجور دا ٹکڑا دے دیتا ہے۔ انہوں نے اپنے منہ اندر کھجوراں پا لیاں نے تے ماں جی عائشہ بیان کر دیاں نے میں اپنی آنکھاں نال دیکھے آئے اس ماں نے کھجور دی گڈلی کیڑی ہوندی ہے نا کھجور دی گڑ کنوں کیا جاتا ہے ماں نے اپنے منہ اندر پا لئیے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میں اپنی آنکھاں نال عجیب منظر دیکھے ہے، جگاں دے پیر علیہ السلام نا گھر دی اندر تشریف لے آئے نا میں سارا واقعہ سنایا، اللہ دے محبوب علیہ السلام آندے نے نہیں عائشہ پیاری ہے اگر تینوں عورت کیتے مل جائے وہ بی بی تینوں کیتے مل جائے انہوں کہہ دی اللہ نے تینوں جنت الاٹ کر چھٹی ہے۔ بیٹیاں دی پرورش دی وجہ تو بیٹیاں نال پیار کرن دی وجہ تو اللہ نے تینوں جنت الاٹ کر چھٹی ہے۔ اور لوگوں اینا بیٹیاں نو زحمت نہ سمجھیا کرو، اینا بیٹیاں نو رحمت سمجھیا کرو نا اجے نہیں سمجھے جے۔ اور لوگوں میری آقا علیہ السلام نا تشریف فرمانے صحابہ دی اندر بیٹھے ہوئے میں اور یارو دہیا قلبی دا تسی نام دا سنیا ہوئے گا نا او دہیا قلبی آیا ہے میری آقا علیہ السلام نو کہندہ ہے سونیا ہاتھ کو ڈونا میں توڑے آتھوٹے ہاتھ رکھ کے بیعت کرنا چاہنا ہاں میرے محبوب نے اس طرح ہاتھ بار کڑے ہے اے دہیا قلبی نے اپنا ہاتھ واپس کر لے ہے آقا فرماندے نے اے دہیا قلبی اے تو کی پیا کرنا ہے صحابہ نے سمجھیا اللہ دے محبوب نو مزاق کر رہے آئے دیا قلبی دیاں ٹائی نکل گئیاں کہتے سونیا ایک شرط کلمہ پڑھا گا جے اللہ میرے گناہ معاف کر دے گا میں اپنے قبیلے دیاں بچیاں نو زندہ غور کرتا رہے آواں سونیا اپنے ہتھاں نال اپنے قبیلے دیاں کئی بچیاں نو میں دفن کر چکے آواں تے میری آقا دن دہیا قلبی اللہ تیرے گناہ معاف کر دے گا میری آقا نے دوبارہ ہاتھ کٹے آئے وہ لوگوں دہیا قلبی آتا پھر واپس لے جاندہ ہے میری آقا دن دہیا قلبی تو ہاتھ کیوں واپس لے کے گیا ہے تے دہیا قلبی کہتے سونیا ایک اور بڑا بڑا گناہ کر بیٹھا ہاں میری آقا فرما دن دہیا قلبی داسنا تو کیڑا گناہ کر بیٹھا ہے اوہ کڑیاں والیوں بیٹیاں نو رحمت سمجھیا کرو نا انہاں نو زحمت نہ سمجھیا کرو نا دیا قلبی دیاں ٹائیں نکل گئیاں کہتے سونیا میں اپنی بیٹی نو اپنے ہتھاں نال دفن کر بیٹھا ہوں میری آقا علیہ السلام فرماندے نے وہ دیا قلبی کس طرح اپنی بیٹی نو دفن کر بیٹھا ہے تے میری آقا نو پھر سارا واقعہ سناتا ہے صحابہ کرام بیٹھے ہوئے نے کہتے سونے میں کہتے تجارت جان لگا سا میں کاروبار واسطے جان لگا سا میرے گھر دی اندر بیٹی یا بیٹا ہونے والا سی میں اپنی بیوی نو وصیت کر کے گیا سا اگر اپنے گھر دی اندر بیٹا پیدا ہوئے نا ان دی اچھی پرورش کرینا ان دی اچھی حفاظت کرینا اگر اللہ بیٹی دے دینا پھر اس بیٹی نو دفن کر دیں اس بیٹی نو مار دینا پر لوگوں ماما ہویا کر دیا نے اولادا آج کل ماپیاں دی کھانگ بھی نہیں جر دیا اولادا آج کل ماپیاں دی کھانگ بھی نہیں جر دیا پتر پاویں جان بھی منگے ماوانا نہیں کر دیا خون جگر دے دے کے ماما بچیانوں نے پال دیا تپے سڑکے پالے ٹھر کے تپے سڑکے پالے ٹھر کے ماما بچیانوں نے پال دیا
اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جھردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جھردیاں ماں پیو راضی رب پیو راضی وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی رب پیو راضی وچ حدیث دے آیا ہے ماں دے قدماں تھلے جنت وچ قرآن دے آیا ہے جیڑیاں اکھاں ماواں جیڑیاں اکھاں مانو دیکھن او حج مکے دا کر دیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جھردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جھردیاں پتر پاویں جان بھی منگے ماما نہ نہیں کر دیا اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جھردیاں تونوں پتہ ہے ماما ماما ہویا کر دیا نے اس ماں نو اللہ نے بیٹی دے دیتی ہے دیا قلبی کہندے سونے اللہ نے میرے گھر دی اندر بیٹی عطا کر چھٹی ہے پھر میری بیوی نے ہوندی اچھی پرورش کیتی ہے میری بیٹی جوان ہو لگ پئی ہے میں واپس آن لگا اپنے گھر دی اندر میں کم کاج تو گھر دی اندر آن لگا نا سونے کئی سالاں بعد میں اپنے گھر اندر آن لگا میری بیوی نو پتہ چلے او دیا قلبی میرا خامد آ رہی ہے میری بیوی نے اپنی بچی نو میری بیٹی نو اچھی طرح تیار کر کے نا ہم سایاں دے گھر اندر دے چھڑے آئے جدو میں آیا میں اپنی بیوی کو سوال کیتا نا دس اللہ نے کی عطا کیتا سی ایک اندیے اللہ نے بیٹی عطا کیتی سی یارو میں نو اللہ نے بیٹی دیتی سی میں اس بیٹی نو دفن کر دیتا ہے پر تو نو پتہ ہے ماما ماما ہویا کردیاں نے انہا ماما نو دکھ نہ دیا کر انہا ماما نو ستایا نہ کر وہ کھڑیاں والے میں تینو ماں دا بھی درد سنا چاہتا ہوں میں تینو ماں دا پیار بھی دسنا چاہتا ہوں وہ جڑے یتیم اج گلیاں در رول گنے انہا یتیموں نو گلے نال دلایا کرنا ماپیاں والا پیار تا دیا کرنا کہندی ہوئے دیا قلبی اللہ نے بیٹی دیتی سی اس بیٹی نو میں دفن کر دیتا ہے تھوڑی دیر گزری بیٹی کر دی اندر آئی ہے دیا قلبی کہندہ اے بیٹی کندی ہے ماں دیا ٹائی نکل گئیاں ماں دی وجہ یا قلبی تیری بیٹی ہے تیرے جان تو بعد اللہ نے بیٹی عطا کی سی نا پھر تو نو پتہ ہے ماپیاں نو بیٹیاں نن بڑے پیار ہویا کرتے نے کئی ماں پہ بڑے ظالم ہویا کرتے نے انہاں بیٹیاں نو زحمت سمجھیا کرتے نے دیا قلبی کہندہ ہے میں نو بیٹی بڑی خوبصورت لگی بیٹی بڑی پیاری لگی نا میں اپنی بیٹی نل خود پیار کرنا شروع کر دینا ماں میرے قبیلے والے میرے علاقے والے میری برادری والے میں نتانے تے میں دینے آندے نے او بیٹی والا آ گیا جے او بیٹی والا آ گیا جے او بیٹی والا آ گیا جے او باپ آ گیا جے بیٹی والا دیا قلبی کہندے سونیا میں لوگاں دیاں گلاں برداشت نہ کر سکیا سونیا میں لوگاں دیاں گلاں نہ سن سکیا میری آقا چھم چھم روئی جا رہے صحابہ کہندے نے دیا قلبی بس کر دیا قلبی بس کر میری آقا آندے نے صحابہ واقعہ سنان دیو دیا قلبی میرے آقا نو واقعہ سنائی جاندے خود بھی روئی جاندے میری آقا بھی چھم چھم روئی جاندے نے کہندے سونیا میں اپنی بیٹی نو تیار کیتا اچھا لباس پہنایا تے میں اپنی بیٹی نو نال لے کے چل پینا وا نال میں کئی لینا وا اپنی بیٹی نو جنگل بیابان اندر لے جانا وا سونیا میری بیٹی مینوں راہ اندر آ رہی ابو مینوں کدھر لے کے جا رہے آئے ابو مینوں کدھر لے کے جا رہے آئے دیا قلبی کہندے سن
سمجھ نہیں آندی سی سونیا میں جنگل بیابان اندر چلا گیا ہاں میں ٹویا کھٹنا شروع کر دیتا ہے میں ٹویا کھٹی جانا ہاں میرے کپڑے لپٹ جاندے نے میری بیٹی آ کے صاف کر دیئے آندھی ابو تسی یہ کی کر رہے جے ابو ٹویا کس واسطے کھٹ رہے جے تے یا قلبی کے دے سونیا دل پتھر بن گیا میری آقا چھم چھم رو لگ پہنے میری آقا دی اکھاں چ لوگوں سو آ گئے نے آقا دے دے یا قلبی پھر کی ہویا سنا دے یا قلبی کے دے سونیا محبوبہ میں ٹویا کھٹنا وا کپڑے لپٹ جاندے نے میری بیٹی آپ آ کے صاف کر دیئے پر سونیا دل پتھر بن چکیا سی میں سٹوئے دی اندر اپنی بیٹی نو سٹوئے دی اندر دفن کرنا شروع کر دینا وا سونیا مٹی پانی شروع کر دینا وا میری بیٹی آندھی ابو نہ میں تیرے کول آوانگی نہ پیسے منگانگی نہ کپڑے منگانگی ابو میں کی گناہ کر بیٹھی ہاں جس گناہ دی وجہ تو کو میں نو دفن کر رہے آئے ابو اللہ واسطے میں نو معاف کر دے یا قلبی کے دے سونیا دل پتھر بن چکے آسی میں نو ترس نہیں آیا میں اپنی بیٹی نو اپنے ہتھا نال دفن کر بیٹھا ہوں میری آقا چھم چھم روئی جاندے نے لوگوں میری آقا دے یا قلبی دوبارہ پھر واقعہ سنا دے یا قلبی میری آقا نو پھر واقعہ سنا دے میری آقا واقعہ سن دے نے چھم چھم رو لگ پیندے نے میری آقا نے 3-4 دفعہ دے یا قلبی گلو واقعہ سنیا صحابہ دے یا قلبی نہ سنا واقعہ میری آقا علیہ السلام دے نے صحابہ تسی کچھ نہ کہو دے یا قلبی نو واقعہ سنان دے ہو اینا بیٹیاں نو زحمت سمجھیا جاتا سی ماں پینا بیٹیاں نو زندہ دفن کر چھڑ دے سلنا میری آقا آئے نا بیٹیاں نو عزت شان دے مقام مل گیا نا لوگوں میری آقا دے یا قلبی کلمہ پڑھ لے اللہ تینو معاف کر چھڑے گا اللہ تینو معاف کر چھڑے گا لوگوں پھر دے یا قلبی نے میری آقا دا کلمہ پڑھ لیا انہاں بیٹیاں نو عام سمجھیا جاتا سی آج کسے سے گھر دی اندر اللہ بیٹی دے دے وے ہوندہ چہرہ ہی سدھا نہیں ہوندہ وہ اپنی بیوی نال گل ہی نہیں کردا گفتگو کرنی پسند نہیں کردا اپنے رشتے داراں نال نہیں بولدا لوگ کی کہن گے بیٹی والا بیٹی دا باپ ہے بیٹی والا اور لوگوں اللہ دا واسطہ دے کے کمانگا تو دے سامنے ہاتھ بن کے کمانگا انہا بیٹیاں نو زحمت نہ سمجھیا کرو بلکہ انہا نو رحمت سمجھیا کرو نا انہا بیٹیاں نو پیار کریا کرو انہا بیٹیاں نو محبت کریا کرو نا نہیں سمجھے جے میں دسا اے ماپے کنیاں مشکتاں اٹھا کے انہا بیٹیاں نو پالیا کرتے نے جنہاں نو بیٹیاں نل پیار ہے انہاں ماپیاں جی گل کر رہے آماں بغداد شہر دا باقیہ سلیمان ابن ربی کون سلیمان ابن ربی لوگو جدو میں واقعہ پڑھے آنا میرے لوگ کندے کھڑی ہو گئے واہ سلیمان ابن ربی اللہ نے ایسے بھی انسان دنیا تے پیدا کر چھڑے نے سلیمان ابن ربی نا اپنے ساتھیاں دے نال عمرے دی نیت نل جا رہے ہیں بغداد شہر اندروں قافلہ ٹریا ہے کھڑیاں والیوں اس فقیر دیاں گلہ دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے بغداد شہر اندروں قافلہ ٹریا ہے قافلہ روانہ ہو پہ آئے ایک جگہ تے جا کے انہاں نے قیام کیتا ہے بغداد شہر دی اندر نا بہت بڑا بغداد شہر ہے رک جاندے نے تے سلیمان ابن ربی دے ساتھی آندے نے وہ سلیمان اسی کچھ سامان خرید لئیے نا تے سلیمان ابن ربی آندے نے وہ میرے تے ساتھی ہے میں اپنے ساتھی نو مل لوانا سلیمان ابن ربی آندے نے میں چل پینا وا چل دا نا میرا یار تا میں نو نہیں ملیا میں کو عورت نو دیکھنا
پھڑی ہے. میں بڑا حیران ہویا, میں بڑا پریشان ہویا. اس عورت نو کیے برخا بھی پایا ہے, ہاتھ اندر چھری پھڑی ہے. سلیمان ابن ربی کہندا ہے میں اپنے یار بلی دوست نو لبنا چھڑ دیتا ہے, میں اس عورت دا پیچھا کرنا شروع کر دینا وا. چل دیاں میں اس عورت دے پیچھے چل پینا وا. اے عورت لگی جاندی ہے جنگل بیابان ہے, حرام جانور دا گوشت لیندی ہے, حرام جانور دا گوشت لیندی ہے. اوندا گول گول گوشت ہانڈی اندر پا لیندی ہے, ہانڈی سر سے رکھ لیندی ہے تے ٹرنا شروع کر دیندی ہے. چل دی نا ایک ککھاں دی کلی ہے, او لوگو ایک ککھاں دی کلی ہے, اون دے اندر داخل ہو جاندی ہے. سلیمان ابن ربی آندے نے میں اس عورت نو دیکھ رہا وا, اینے جناب گوشت چولہے تے رکھ دیتا ہے, ہانڈی ابلن لگ پئی ہے. جدو گوشت پک گیا نا اپنیاں بیٹیاں نو کھوان لگی ہے, میریاں ٹائیں نکل گئیاں نے. میں کیا عورت اینا بچیاں نو کیوں حرام گوشت کھوا رہی ہیں, اینا بچیاں نو کیوں حرام جانور کھوا رہی ہیں. اس عورت دیاں ٹائیں نکل گئیاں. عورت آندی ہے تو کون ہے, تو کس طرح ساڈا پیچھا کر رہا ہے. سلیمان ابن ربی آندا ہے نہیں اللہ والی ہے, میں تیرے کو پوچھنا چاہنا وا, میں تیرے کو سوال کرنا چاہنا وا, اینا یتیم بچیاں نو کیوں حرام جانور کھوا رہی ہیں. اے کہندی ہے پوچھن والے آ, میرا خامد اللہ نو پیارا ہو گیا ہے, جنہ دے سی پیسے دینے نے انہاں نے ساڈا بھوا ملیا ہے, جنہ کو لینے نے وہ ساڈے پیسے دے نہیں رہے. اے سلیمان ابن ربی کی پوچھنا ہے, اے اللہ والے آ گھر دے اندر کچھ نہیں, میریاں بچیاں نو بڑے دن گزر گئے نے, بھکھیاں نے پیاسیاں نے. میریاں بیٹیاں نے کہ امی اج سانو کچھ لیا کے کھوا دے, امی کئی دن بھکھے ایسے گزار لینے, بھکھاں دی اندر گزار لینے, سانو کچھ لیا کر کے دینا. تے لوگوں تنو پتہ ہے پھر ماما ہویا کر دیا نے. کہندی ہے پوچھن والے آ, اور کوئی چارہ نہیں سی, میں حرام جانور اپنی بیٹیاں نو کھوا رہی ہوں, حرام جانور اپنی بیٹیاں نو کھوا رہی ہوں. چلو گو سلیمان ابن ربی دیاں ٹائیں نکل گئیاں. سلیمان ابن ربی چھم چھم رون لگ گیا, اپنے ساتھیاں پل گیا, کہندے بیوی رک جا, اپنیاں بیٹیاں نو حرام جانور نہ کھوائی. اس دھرتی تے اس زمین تے اللہ نے ایسے انسان بھی پیدا کیتے نے, تمہیں ظالم نہ بن جایا کر, یتیمان دا حق نہ کھا جایا کر, یتیمان ظلم نہ کریا کر. لوگو سلیمان ابن ربی اپنے ساتھیاں کل گیا, کہندہ ہے او قافلے والیو, میرے او ساتھیو, میرے حج میرے عمرے دے پیسے میں نو واپس کر دیو نا. ساتھی کہندے نے سلیمان ابن ربی اللہ ایسے موقع بار بار نہیں لے کے آیا کرتا ہی, قافلے دی شکل اندر جائے گا. اوہ سلیمان ابن ربی ایک انوکھا ہی مزہ آئے گا. سلیمان ابن ربی آندے ہو میرے قافلے والے ہو, میرے پیسے میں نو واپس کر دیو نا. پھر سلیمان ابن ربی آندے ہو قافلے والے ہو, اگر جڑا منظر میں اپنی اکھاں نال دیکھ کے آیا ہاں, تسی دیکھ لو, تسی دیکھ لو, تہاڈا دل خون دے آنسو روئے گا نا. سلیمان ابن ربی نے پیسے لینے اس بیوی کو چلا گیا ہے, کہندے اللہ والی ہے, اپنیاں بیٹیاں نو حرام جانور نہ کھوا. سلیمان ابن ربی کو پیسے لے پیسے لے جا, اپنیاں بیٹیاں نو اچھا کھانا کھلانا. اور لوگو ایسے بھی انسان اللہ نے پیدا کیتے نے. سلیمان ابن ربی دے ساتھی بیت اللہ دا طواف کر کے نا جدو واپس آئے نا, لوگو جنہ دے دل دی اندر اللہ نے درد رکھے ہے, جنہ دے دل دی اندر اللہ نے عوام دا عوام الناس دا درد رکھے آئے نا, لوگو پھر اللہ انہاں دیاں حفاظتاں کیویں کردا ہے, اللہ
انہاں دیاں لاجاں کیویں رکھدا ہے، اللہ انہاں دیاں عزتاں کیویں رکھدا ہے نا۔ قافلہ واپس آیا بغداد شہر دے اندر نا، تے ساتھی قافلے والے سلیمان ابن ربیع نو ملدے نے۔ سلیمان ابن ربیع آندے نے میرے ساتھیو مینوں کس وجہ تو مل رہے جے، مینوں قادیاں مبارکہ دے رہے جے۔ آندے نے سلیمان ابن ربیع یار اسی تینوں دعا کردے ہویا دیکھے ہے، وہ سلیمان ابن ربیع اسی تینوں پتھر چمدے ہویا دیکھے ہے، حجر اسود دا بوسہ لیندے ہویا تینوں دیکھے آئے۔ سلیمان ابن ربیع آندے میرے ساتھیو میں تا بیت اللہ دا طواف کرن گیا ہی نہیں دا، میں تو عمرہ کرن گیا ہی نہیں دا، میں تا واپس آ گیا سا جدو تھوڑے کولوں پیسے واپس لے گیا سا۔ تے لیکن اے سلیمان ابن ربیع کہ جنیاں گلاں پیا کرنا ہے، ایک کہندا ہے یار میں تینوں طواف کردے ہویا دیکھے ہے، ایک کہندا ہے میں تینوں حجر اسود دا بوسہ لیندے ہویا دیکھے آئے۔ سلیمان ابن ربیع دی اکھاں چ آنسو آ گئے۔ سلیمان ابن ربیع کہندا ہے وارثاں والیا کس طرح دی لاجاں رکھیاں، جڑا یتیم بچیاں نال پیار کردا ہے، یتیم بچیاں نال محبت کردا ہے۔ لوگو انہاں بچیاں نال پیار کریا کرو، بیٹیاں نو زحمت نہیں بلکہ رحمت سمجھیا کرو، انہاں بیٹیاں نال پیار کریا کرو، کیونکہ رب دا قرآن آندا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ شاہ عبدالغنی اللہ تیری قبر تے اپنی رحمت دی برخہ نازل کر دے۔ تے بابا جی شاہ جی عبدالغنی نے کاموں کی والے نے بڑا پیارا قرآن پڑھنا تے ترجمہ اپنی زبان اندر اس طرح سے آیت دا کیتا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ تیری قبر تے اپنی رحمت دی برخہ نازل کر دے۔ کھڑیاں والیو مسجد خدیجہ کبریٰ اندر آن والیو کون شاہ عبدالغنی کتا قرآن پرندے سن گئے پرندے تے کئی کئی میل تو شاہ جی مگر لوگ خطبہ جمعہ سن واسطے آندے تے رب دا قرآن سن آندے تے شاہ جی نے اس آیت دا ترجمہ اپنی بولی اندر کیتا للہ ملک السماوات والارض۔ لوگو زمین و آسمان دا مالک اللہ جے، زمین و آسمان دا مالک اللہ جے، اور اللہ دی قسمیں او کلا جے۔ تے شاہ اللہ نے منظر ایسا بنا دیتا، شاہ جی آندے نے لوگو اے جیڑا سامنے بیٹھا ہے انہوں بے خلونا، اللہ نے بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے، کیڑا ایدر بیٹھا ہے انہوں بے خلونا، اللہ نے بیٹے بیٹے دیتے نے، کیڑا ایدر بیٹھا ہے انہوں دے خلونا، اللہ نے بیٹے بھی دیتے نے تے بیٹیاں بھی دیتیاں نے۔ تے شاہ جی دیاں ٹائیں نکل گئیاں، شاہ جی آندے نے کاموں کی والے ہو، اگر اللہ نے اگر کچھ نہیں عطا کیتا او میں شاہ عبدالغنی نو دیکھ لو، نہ اللہ نے بیٹے دیتے نے نہ اللہ نے بیٹیاں دیتیاں نے، اے مرضیوں سے مالک دیاں نے، اس مالک دی رضا تے خوش رہیا کر۔ اللہ بیٹے دے وے تد بھی خوش رہیا کر، بیٹیاں دے وے تد بھی خوش رہیا کرنا، کیونکہ اللہ دے قرآن نے پہلا لفظ بیٹی دا بولے ہے، پہلا لفظ بیٹی دا بولے ہے، بعد اندر بیٹے دا لفظ بولے ہے۔ اللہ بیٹیاں نل پیار کرن والا بنا دے،
اللہ بیٹیاں نال محبت کرن والا بنا دے وے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا جو پالے خوب سنبھالے گا جو پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے وہ یا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گئے بیٹی بہن بیوی کتے ماں لوگو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہوندی اپنی اپنی تھا لوگو بن دیئے جنتی چھا لوگو بن دیئے جنتی چھا لوگو سونا رحمت جڑی لا گیا دو بیٹیاں پالیاں جن نے دو یا تین بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا وہ بیٹی خوشبو بریا پھول لوگو وہ بیٹی خوشبو بریا پھول لوگو جڑے بکن بازار نمول لوگو ہیرے موتی انمول لوگو یزدانی مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور وآخر دعوانا الحمدللہ رب العالمین سارے ساتھی مستقبل کر کے جایا دیں اس طرح کران دے اخراجات ہویا کر دے نہیں اس طرح اللہ